بسم الله الرحمن الرحيم. لن ان شاء الله around about 20 مختلف body movements یا action words discuss کو باقی کے والے سے چارٹنا چارٹنا تب انگلیش کسے لگی گی لک لک سٹل وجو بانی وشی سے کو سٹل دیم دے جٹ کا نیتے سے لگی گی فلک کوئے لگی ترنگڑے اور کو ترڈ نمبر دے سر ہلانا یا پس سر سر اشارہ کولنو دے دی انگلیش تے نارڈ مطلب یہ کس تے پس سر باندی سلام کول یا سی اشارہ کول دے نو دا پار یا دے اس دے پار لورم نمبر دے کوہنی مارنا دے تے نج بھی لگی سا نج مطلب پدی سنگل سر پدی اللہ سر اشارہ کول سمٹنا دے انگلیش تے شرگ اس شرگ ستے لگی گی چکم شولڈر مومنٹ ہے لیکن دیسی دی مومنٹ ہے دا دا لائلمی یا دا ریزگنیشن جیسچر دے اور پسی دے چھٹکی بجانا مطلب دیسی کو چلی انگلیش سے دے سنیپنگ یا سنیپ پنگرز یا سنیپنگ بانا سی رازی انگلیا چٹخانا دا گوتونا ٹکنو ویستل نو دا دی انگلیش سے دے کریکنگ knuckles یہ دیتا جنرل کریکنگ آف فنگرز ہوں گے لیکن یہ فنگر کریکنگ اور پس یہ گور رہا بد بد قتل یا مطلب دیر سر لے قتل تو جو سر قتل یہ دیتا انگلیش سر ہے stare چپکنا دستر کی چی بندی کی کلاوی ایک دیتا سوائی blinking blinking of eyes یا blinking گنگنانا دزان سرا خبری کول یا دزان سرا سنات گانا ہوئے نو دی انگلیش سرے ہم ٹہ ٹہ مارنا نو دی انگلیش سرے گگلز یو گرگلز ہے یا گگلز نو آگا غرغڑی تو رکھی ہے خواہ دا سرے گگلز تب کی دینا شابشی اور کول مجھے تسوے لگی پیٹ گدانا تخنول نو دی انگلیش سرے چکل پسید بغلگیر ہونا نو دی انگلیش سرے ہگ